ایہہ دھپ چ سامان کڈھیا۔ ایہہ چیک کرو، ایہہ پانی جان ڈیا، مونجی نوں لگن ڈیا کہ کماد نوں۔ تے ہن جھٹ ساہ لے کے فیر نہانے دھونے آں، فیر ملدے آں، ٹھیک اے۔ ایہہ ویکھو، مبشر لگ پیا نہان تے اسیں وی نہان دی تیاری کرنی اے، ٹھیک اے۔ چلو جی، welcome to back another vlog. تے اسیں ہن آ گئے آں جی اپنے کم تے، سوانگ چ وڈھن۔ تے دھپ ہلے بڑی سی تے ایس کر کے جیہڑا نا موسم بڑا گرمی جیہی سی ہوئی سی۔ تے چلو سوانگ وڈھدے آں تے سوانگ وڈھ کے ملدے آں، فیر چک کے لے کے جانے گھر، ٹھیک ہو گیا۔ اینڈ تک ولاگ ویکھنا، ٹھیک اے۔ دوپہرے جا کے نہا دھو کے سوں گئے، نہا دھو کے اٹھ کے تے سو گئے سی۔ ہن تے ناشتہ کیتا، روٹی کھادی، روٹی کھا کے ہن واپس آئے تے ہن جیہڑا نا سوانگ وڈھن لگے، ٹھیک ہو۔ ایہہ پیا صبح دا سوانگ تے اپنیاں چیزاں چوزاں لے آئے ساں تے ہن چلے آں سوانگ وڈھن، ٹھیک اے۔ ساڈے سارے ولاگ نال جڑے رہنا۔ چلو جی، وچوں کڈھ لیا تے ہن رہ گیا صرف وٹا، تے وٹے توں کڈھ کے تے فیر جیہڑا ریڑھی جو